عزیزاں نے گرامی امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلام نے اعلان کیتا ہے. جس ویلے یہ اعلان ہو گیا تمام غلامان مصطفیٰ جمع ہونا شروع ہوئے نے. ادھر امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلام جناب حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اٹھے نے رات پہلی رات شادی دی اٹھے نے. عقل کہندی ہے ویکھتے سے تیری اج ہی شادی ہوئی ہے, اج میدان دے اندر نہ جاؤ, ادھر جنگ ہے, ادھر جناب جنگ دا ماحول ہے, ادھر جنگ دا بازار گرم ہوئے گا, ادھر جان چلی جائے گی. عشق رسول نے جنگڑائی لئی آکھیا نا عقل دی نہ من. حنظلہ اٹھ پے نا اس عقل دی نہ من, بلکہ جناب حنظلہ اس طریقے دے نال اٹھے نے اور اٹھ کے اپنے دل دے نال اپنے ذہن دے نال سوچ دے نے اللہ رسول دا حکم آ گیا وے, کیونکہ میرے نبی دا حکم بھی خدا دا حکم ہے. اطیعوا اللہ واطیعوا الرسول. اللہ قرآن میں جو فرماندا ہے اطاعت کرو اللہ دی, اطاعت کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی. اللہ دی اطاعت بھی لازم, رسول اللہ دی اطاعت بھی لازم. ادھر جناب حنظلہ اٹھ کے جناب اے بھی نہیں کیتا کہ میں غسل ہی کر لواں, اے بھی نہیں جناب اینی تخیر بھی گوارا نہیں کیتی. کیوں میرے محبوب نے بلایا وے, خدا دے رسول نے بلایا وے, کدھرے ادھر میں اس کما چ لگ جاواں تخیر نہ ہو جاوے, رب رسول نہ رس جاوے. اٹھے بیوی نو آکھیا اللہ حافظ میں جا رہا ہاں, میرے نبی پاک امام الانبیاء نے بلایا وے. ذہن وچ کی گل ہے ایک واری او جے محبوب بلاوے تے میں سر نو پیر بنا آئیے. عقل کہندی نہ جاؤ, پر ادھر عشق رسول نے انگڑائی لئی. آکھیا حنظلہ روکنا, حنظلہ یاد رکھ لا او محبوب بلاندا پہ آئی جدے متعلق ترجمہ آدم چشتی کرتا گیا ایک واری او جے محبوب بلاوے اسی سر نو پیر بنا آئیے. او جان منگے اتے حاضر کریے, اسی کدے بھی دیر نہ لا آئیے. کدی نہ یار دا شکوا کریے تے پاویں سیک دیاں مر جا آئیے. آزم یا اتے یاری نہ لائے, آزم یا پڑھیے آزم یا اتے یاری نہ لائے. اج لائے تے توڑ نبھا آئیے. جناب حنظلہ اٹھے حضور دی بارگاہ چ, امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم جدو لے کے غلامان مصطفیٰ دا وفد میدان احد دے اندر تشریف لے آئے. اللہ اکبر, ادھر کفار سامنے نے تے نبی کریم امام الانبیاء دے غلاموں صرف مردہ ہی اس جنگ میں حصہ نہیں لیا بلکہ قربان جاواں کہ اسلام دے منن والیاں خوش نصیب عورتاں با پردہ عورتاں
انہاں بھی اس جنگ دے اندر اپنا حصہ شامل کیتا ہے۔ کس طرح کہ جڑے زخمی ہو جاندے سن انہاں نو مشکیزیاں دے نال لیا کے انہاں نو پانی پلانا، انہاں نو پانی پلانا۔ روایات وچ آوندا ہے کہ حضرت ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا حضور دی او صحابیہ نے کہ جنہ دے 2 بیٹے اور شوہر خامد بھی اس جنگ دے اندر گئے تے جا کے نا آپ خود بھی آئیاں رسول اللہ علیہ السلام آپ دی بارگاہ دے اندر اپنے شوہر اور اپنے دونوں بیٹیاں نو پیش کر دیتا تے جنگ تے بھیج دیتا۔ جس ویلے میدان جنگ ٹر گئے نا تے انہاں نے کی کیتا مشکیزہ اٹھایا اور پانی دا بھریا، جیڑا زخمی ہوئے جناب حضرت ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہ پانی پلان۔ ویکھیا نا جدو جنگ دا بازار گرم ہویا تو کافران نے کیا سوچیا کہ اسی نبی پاک علیہ السلام تے حملہ آور ہوئیے، معاذ اللہ انہاں دی حد المکان کوشش رہی ہر غزوے دے اندر کہ معاذ اللہ اسی رسول اللہ علیہ السلام نو تکلیف پہنچائیے، حضور نو تکلیف پہنچائیے، رسول اللہ علیہ السلام نو شہید کریے معاذ اللہ، مگر فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ انہاں پلیتاں دا ذہن ایسی کہ رسول اللہ علیہ السلام نو شہید کر دیاں گے تے معاملہ مک جائے گا، ختم ہو جائے گا۔ جس طرح آج عالم کفر دا اے نظریہ ہے کہ اسی دین مصطفیٰ نو ختم کر دیاں گے، مگر یاد رکھ لو انہاں دیاں 70 لاکھ نسلاں بھی جم کے آ جان تے محمد مصطفیٰ دا دین ختم کر سکدیاں۔ انہاں دی بھولے اس دین نو پانی کنے دیتا ہے؟ سیدہ بلال نے۔ اس دین نو بچاؤن واسطے قربانیاں کنیاں قیمتی پیش کیتیاں گئی، کیویں دین مٹ سکتا ہے؟ اللہ اکبر۔ تو جڑے ویلے امام الانبیاء علیہ السلام دے غلاموں حضرت ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا آپ پانی پلا رہی نے تے کی ویکھیا کافراں نے نا سازش کی تھی کہ نبی پاک علیہ السلام تے حملہ کریے۔ امام الانبیاء علیہ السلام دے بل جدو یہ سازش ہونا کی تھی نا پتہ لگا جناب حضرت ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا نو، جناب ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا نے جناب او مشکیزے نو زمین تے رکھے آوا، مشکیزے نو زمین تے سٹے آوے، خنجر لے آوا تے کافران دے سامنے ٹر گئیاں۔ آکھیا کافرو یاد رکھ لو میں مرد نہیں بلکہ عورتاں، میں رسول اللہ علیہ السلام دی غلاماں، خبردار جن نے میرے نبی امام الانبیاء وال اکھ چک کے ویکھیا اللہ اکبر اللہ اپنی جان دی پرواہ نہیں کیتی، عورت ذات ہون تے پرواہ نہیں کی تھی، بلکہ ذہن دے اندر ہی کوئی تصور ہے یہ نہیں کہ میں مر جاؤں گی، میں دنیا تو ٹر جاؤں گی، کافران نے میرے تے حملہ کر دینا ہے، بلکہ ادھر ذہن دے اندر ہی کوئی بات ہے، وہ بات کی ہے یہی کہہ رہی نے رسول اللہ تو صدقے اے جان میری، رسول اللہ ہر جناب والا زبان جو لفظ نے اداؤن رسول اللہ تو میرے مسلمان بھائیو مسجد دے کلینہ تے بیٹھ کے پکھیاں دیاں ٹھنڈیاں ہواواں تھلے بیٹھ کے تیرا تے میرا پڑھنا آسان ہے، صدقے جاواں حضرت سیدہ ام عمارہ دے جناب جذبے تو آپ دی اس جان نثارانی اس جان نثاری تو صدقے جائیے جنہ کافران دے سامنے خنجر لے کے جا کے آکھیا خبردار کافروں میرے نبی وال اکھ چک کے نہ ویکھے آجے، کیوں تو انہوں نہیں پتا نبی دیاں غلاماں بھی ہیں نے رسول اللہ تو صدقے جان میری، رسول اللہ تو میری، اے فانی زندگی
قربان میری یہ فانی زندگی قربان آکھیا وے کافرو یاد رکھیا جے اے نہ سمجھیا جے اسی امام الانبیاء نو شہید کر دیاں گے یاد رکھ لو مدینے دے سلطان امام الانبیاء دے غلام بھی میدان دے اندر نے اسی لجپال محمد عربی علیہ السلام دے دردیاں نکرانیاں بھی میدان دے اندر خبردار جن میلی اکھ نال سیدہ آمنہ دے لال ول ویکھیا اللہ اکبر اللہ ادھر جناب حضرت ام امارہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک امام الانبیاء دی پہرے دار بن گئی ہوں ادھر کافرہ نے جدو حملہ کیتا ہے حضرت ام امارہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سر تے اور جناب گردن دے اتے 13 زخم آئے نے ڈولیاں نہیں 13 زخم آئے نے آپ ڈولیاں نہیں میدان چو باہر نہیں آئیاں بلکہ نبی کریم امام الانبیاء تو اپنی جان وارندہ ایتھوں تک نظریہ کر چھڑیا آکھیا مدینے دیا لاڑیا ودوہا دے چہرے والیا اے میری کل کائنات اے مدینے دیا لاڑیا ساڈا تے ایمان تیرے نام پہ کروں جان فدا تیرے نام پہ کروں یہ ودوہا دے چہرے والے ادھر زخم لگے نے اجے سر تے اور جناب ادھر گردن تے زخم لگے نے پر خنجر بھی تھلے نہیں رکھیا مدینے دے تاجدار امام الانبیاء آپ دی نکرانی آپ دی غلامہ آپ دی خادمہ میرے نبی امام الانبیاء دی صحابیہ جذبے وچ بھی کمی نہیں آئی آپ دا خنجر ہاتھ دی اندر ہے آکھیا خبردار اے مکے دے مشرکو امام الانبیاء نو ساڈے ہوندیاں تکلیف کوئی نہیں پہنچا سکتا ساڈے ہوندیاں امام الانبیاء علیہ السلام تک کوئی نہیں جا سکتا کس واسطے ام امارہ عورتیں کی کریں گی ادھر کافر نے ننگیاں تلواراں لے کے کھڑے نے جان چلی جائے گی آخیا کوئی پرواہ نہیں یہ تے ایک جان ہے نا تیرے نام پہ کروں جان فدا تیرے نام پہ